نے قرآن پاک کے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آمین دلال دل میں محبت کرنے والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا مالک کائنات فرماتے ہیں والا قد یسرنا القرآن للذکر فقلب مدکر اللہ فرماتے ہیں اس قرآن کو بڑا آسان بنایا ہے کوئی بندہ جڑا قرآن پڑھ کے نصیحت حاصل کرنے والا بن جائے اس قرآن کو بڑا آسان بنایا ہے کوئی بندہ جڑا قرآن پڑھ کے والدین کا فرما بردار بن جائے دنیا جگہوں دے لوگوں قرآن دے قریب آؤ گے دنیا جگہوں دے لوگوں قرآن پڑھو گے دنیا دے اندر بھی کامیاب آخرت والے دن بھی کامیاب ہو جاؤ گے اس وجہ تو اپنے بچیاں نو بھی قرآن دی طرف لے کے آؤ اپنے گھروں دے اندر قرآن دی ترتیب لے کے آؤ نا میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرما لے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عشاء دی نماز پڑھائی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دے اندر آ گئے ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا میرا دل کرتا ہے اے سیر کرن واسطے جائیے میرا دل کرتا ہے کائنات دے لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے دیا گلیاں دے اندر سیر و تفریح کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کان دے اندر آواز آئی ہے قرآن دی آئی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں عائشہ میرا دل کرتا ہے میں جا کے ویکھاں کون ہے جڑا قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے اے کون ہے جڑا قرآن پاک پیا پڑھدا ہے کائنات دے لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام کان دی لو لگا کے سنتے جا رہے ہیں چلتے جا رہے ہیں اے جوان دے دروازے تے آ گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام بڑی دیر تک رب دا قرآن سنتے رہے کائنات دے لوگوں نبی پاک واپس اپنے حجرے دے اندر آ گئے اے صبح دا دن چڑھیا وے اے ابو موسیٰ اشعری قرآن پاک دیاں تلاوتاں کرن والا جدوں نبی پاک دے دروازے دے قریب تو گزر ہویا وے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو موسیٰ قرآن بڑا سونا پڑھنا ہے ابو موسیٰ تیرا قرآن پڑھن دا انداز ہی بڑا نرالا ابو موسیٰ فرماندے نے سونیا تانوں کیویں پتہ میں قرآن کیویں دا پڑھنا وا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے راتی جدوں قرآن دیاں تلاوتاں کردا سے میں تے عائشہ صدیقہ تیرے دروازے تے آ کے بڑی دیر تک رب دا قرآن سنتے رہے ہاں ابو موسیٰ اشعری نے سنیا وے فرماندے نے کاش مینوں پتہ ہوندا کاش مینوں پتہ ہوندا آمینہ دے لال میرے دروازے تے آئے نے میں اور سونا کر کے قرآن پڑھدا کاش مینوں پتہ ہوندا ماں جی عائشہ صدیقہ میرے دروازے تے آئیاں نے میں انہاں نوں اپنے گھر دے اندر بٹھا کے رب دا قرآن سناوندا دنیا جگہاں تے لوگوں اساں قرآن پڑھدے کوئی نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام قرآن پڑھیا بھی کردے سن قرآن سنیا بھی کردے سن اج ساڈے کول ٹائم نہیں نہ قرآن پڑھن واسطے ٹائم ہے نہ قرآن سنن واسطے ٹائم ہے بڑا ٹائم ہے ساڈے کول فلماں ویکھن واسطے بڑا ٹائم ہے ڈرامے ویکھن واسطے بڑا ٹائم ہے جھوٹا مارن واسطے بڑا ٹائم ہے کرکٹ کھیڈن واسطے جناب اخبار پڑھن واسطے بڑا ٹائم ہے جدوں رب دے قرآن دیاں واریاں آندیاں نے ساڈے کول ٹائم ہی کوئی نہیں کائنات دے لوگوں قرآن دے لڑ لگ جاؤ گے دنیا دے اندر بھی کامیاب آخرت والے دن بھی کامیاب توجہ دو دن جملے پیار دے محبت دے نال اللہ دے قرآن قرآن نال پیار کر ہے کامل ایمان قرآن نال پیار کر محشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری بولے اجاسی غافظ کاری اونچا ہو سینہ میں نامی دنیا ترسی یار سلامے پھر سی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دور
لکھدا کر اعلان قرآن نال پیار کر دعا کرو اللہ پاک سانو قرآن دی سیرت قرآن دے مطابق اپنی زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ